الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفی رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الدین عند اللہ الاسلام واپس آجا بھلیا رایا جڑے راہ ٹرے آئے اے اورا نہیں تینوں ایسا سدھا راہ دساں جس زندگی بر گمراہ نہیں تے اکو رستہ جنت جاندا اے کسے دوسرے رستے جا نہیں اللہ کول شفا ہے مرضاں دی اللہ کول شفا ہے مرضاں دی کسے دوسرے کول تو جا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے دوستو بزرگوں دی ساتھیوں اللہ مالک دا بہت شکر ہے جس اللہ احکم الحاکمین نے اس گئے گزرے دور اندر عشاء دی نماز با جماعت ادا کر کے مسجد اندر بیٹھن دی توفیق عطا فرمائی اللہ کے دعائے اللہ زندگی دی آخری نماز بھی با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی اور ساڈا ایتھے جنی دیر تک اسی بیٹھیں اپنی بارگاہ دے اندر ساڈا بیٹھنا قبول فرمائی اور اے بیٹھنا ہی انہاں کڑیاں نو ہی لکھے لا کے مولا کریم قیامت والے دن سانو ساریاں نو ہی معاف کر کے سانو ساریاں نو ایسے طرح جنت دا داخلہ نصیب فرما دے اے کوئی معمولی بات نہیں ہوندی کہ آپ دا سب کچھ چھاڑ کے بندہ اللہ دے گھر چ بیٹھا ہوئے یہ کوئی معمولی بات نہیں جے انہاں نیکیاں دا انہاں کڑیاں دا اس وقت بندے نو پتہ چلنا ہے جدوں بندے دی آپ دی زندگی دی کڑی مک جانی ہے اس وقت انہاں کڑیاں دا پتہ چلنا ہے اللہ ایسیاں کڑیاں نصیب دے اندر فرمائے بھائیو اللہ پاک نے آمینہ دلال ساری کائنات دے سردار نبی نو دنیا تے مبعوث فرمایا آخری پیغمبر بنا کے پہلوں میں نبی آندے رہے شریعتاں آندیاں رہیاں مذہب آندے رہے پر جس طرح نبی دنیا تو جاندہ نا او شریعت تے مذہب ختم ہو جاندہ اگاں نواں نبی آندہ نویں شریعت تے نواں مذہب لے کے آندہ کائنات دے سردار نبی تے اللہ پاک نے نبوت تا ختم فرما دیتی پر دنیا ختم نہیں کیتی قیامت بڑی دور
تے نبوت ختم فرما دیتی۔ دیکھو نا آج تو 1400-1500 سال پہلو ہی کائنات دے سردار نبی آخری پیغمبر دنیا تو جا چکے نے، تے اللہ نے قیامت تک ہجے باقی رکھنا لوگوں تے اللہ نے پہلو نبیاں دا نظام بنا کے نظام چلا دے سن، پر اللہ نے آپ دے محبوب تے جڑا دین نازل کیتا نا وہ کیتا ہی اس قسم دا دین کہ قیامت تک نبی تو کوئی نہیں آئے گا، پر نبیاں والا سلسلہ ضرور جاری رہے گا، انہاں دا جڑا مشن سی وہ ضرور جاری رہے گا۔ تے اللہ پاک نے وہ دین نو اسلام بنا کے نازل فرمایا، اسلام بنا کے اللہ کہندے نے نا ان الدین عند اللہ الاسلام، اسی اسلام والا دین تانوں دتا ہے، تے جیڑا بندہ اسلام اختیار کردا ہے نا وہ بندہ بندا ہے مسلمان ہے نا جی، اسی اللہ دی توفیق دے نال مسلمان تے بیٹھے ہیں نا، تے جیڑا مسلم ہوندا ہے نا اے مسلم لفظ اے عربی زبان دا لفظ، تے عربی لوگ مسلم اونٹ نو کہندے نے، اور ایسے اونٹ نو کہندے نے جن دے نک چ نکیل پا کے اپنی زبان چ سمجھ لو کہ جن دی نتھ مار کے تے ان دی مہاری کسے دے ہاتھ چ پکڑا دیتی جائے، انہوں کہندے نے مسلم اونٹ، یعنی کہ وہ آپ دی مرضی تو بغیر کوئی کام نہیں کر سکتا، مالک جو آکھے وہ کرے گا، مالک انہوں اشارہ کرے بیٹھے گا، مالک اشارہ کرے چلے گا بیٹھے گا اٹھے گا، آپ دی مرضی نہیں کر سکتا۔ تے مسلم اس بندے نو مسلمان کیا جاندا ہے جیڑا کلمہ طیبہ پڑھدا ہے، آپ دے نک چ نتھ مار کے کلمہ طیبہ پڑھ کے کائنات دے سردار نبی دے ہاتھ چ آپ دی زندگی دی مہاری پکڑا دیندا ہے۔ سونیاں اج تو بعد آخری سال تک اگر کوئی کسے دا راج میرے جسم تے چلے گا، میری مشینری تے چلے گا، میرے بدن تے روح تے چلے گا، تے سونیاں تہاڈا ہی راج چلے گا، اینوں کہندے نے مسلمان۔ جے تا اللہ نے سانو ایسی نعمت عطا فرمائی اسلام والی تے اللہ دا شکریہ ادا کریے، جے نہیں عطا فرمائی پھر آپ دا محاسبہ کریے۔ اللہ پاک سانو آپ دا محاسبہ کرن دی توفیق عطا فرمائے، صحیح معنی اسلام تے مولا کریم چلن دی توفیق عطا فرمائے۔ کائنات دے سردار نبی فرماندے نے، آپ فرماندے نے لا یؤمن احدکم حتی یکون ہواہ تباعا لما جئت بہ، میرے نبی فرماندے نے اونی دیر تک بندہ مومن نہیں ہو سکدا جنی دیر تک آپ دے نک چ نتھ مار کے آپ دیاں ساریاں خواہشاں میں محمد دے ہاتھ دے اندر نہ دے دے وے، اونی دیر تک بندہ مومن نہیں ہو سکدا۔ اسیں تے تسیں اسیں سارے ہی آمنہ دے لال دے غلام بن چکے ہاں، تے غلام آپ دی مردی نہیں کر سکدا، غلام تے مالکان دی مردی دے مطابق چلدا ہے۔ جے میں آپ دیاں مردیاں کراں اسلام تے آ کے میں مسلمان نہیں، اسی کافراں یہودیاں عیسائیاں تو علیحدہ ہو گئے، لڑائیاں لڑیاں جنگاں لڑیاں، اج ویکھو نا فلسطین لہو لہان ہو گیا، گھروں بیکار ہو گئے، کاروبار سارے تباہ ہو گئے، آپ دا سارا شہر تے ملک تباہ ہو کے رہ گیا، کنے بچیاں دیاں جاناں چلیاں گئیاں، کنے جواناں دیاں جاناں چلیاں گئیاں، پر انہاں نے سمجھوتا کوئی نہیں کیتا، کاندے تے سمجھوتا نہیں کیتا، اسلام تے سمجھوتا نہیں کیتا، وہ کہندے نے ساڈا تے تہاڈا فرق کلمے دا اے، اسیں آپ دی جان تے قربان کر سکنے ہاں، پر آپ دا کلمہ نہیں چھڈ سکدے، اسلام تو اسی نہیں پھر سکدے، اسی نتھ مار کے آپ دی مہاری کائنات دے سردار نبی دے ہاتھ دے اندر پکڑا دیتی ہے۔ اللہ اکبر اللہ، اس وجہ تو پائیو آپ دی زندگی ساری دی ساری چیک کر لو، جنیاں بھی کمیاں کوتاہیاں میرے تواڈے اندر نے، میں کائنات دے سردار نبی دی زندگی تو ہٹ کے زندگی گزار رہا ہاں، انہاں دی تعلیمات تو ہٹ کے آپ دی زندگی بسر کر رہا
لواں میں آپ دی زندگی نو تبدیل کر لواں اللہ پاک دا نعم البدل اچھا عطا فرما دیں گے کیسا اچھا عطا فرمان گے مولانا بڑی پیاری بات کہندے نے فرماندے نے ہاتھ نبی دے پھڑائی جننے ناتھ اپنی چھڈی گل اپنی چھڈی سات اپنی گل کت اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا سونے نبی جی دے سنگ جیندہ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا آمینہ دے لال دی تابعہ داری جڑا بندہ زندگی گزارن لگ پوے اللہ پاک ان دے بیڑے پار کر دیندہ ہے ان دی کدی کانڈی نہیں لگن دیندے او جدو حق دی ترقی دی سی تانگ رکھ دا زمینوں پٹ پہاڑاں تے اولانگ رکھ دا آج چھڑیا قرآن نو تے خار ہو گیا سونے نبی جی دے سنگ جیندہ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا او جڑے کائنات دے سردار نبی دے نال رل گئے جانا تے قربان کیتیاں نے پر اللہ ذوالجلال دی قسمیں آمینہ دے لال دے نال بے وفائی نہیں کیتی او ایک مائی یارو منہوں کلمہ سی بولیا آنیا سینکڑے مصیبتاں دل نہیں سی ڈولیا بدن اٹھانال بن کے دو پھاڑ ہو گیا سونے نبی جی دے سنگ جیندہ پیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا ایک کائنات دے سردار نبی دے نال محبت کرن والے لوگ نے کیوں جی اسی بھی کرنے ہیں نا تے میں تو انہوں ایک گل دسا نماز پڑھنا قرآن پڑھنا ذکر و اذکار کرنا صدقہ خیرات کرنا زکاة دینا حج کرنا اے کوئی کافران دے ہاں کوئی کم نہیں اے تا دین دے رکن نے تا پورے کرنا ہی کرنے نے دین چ شامل ہونا سے چیزاں نے اصل مومن بندہ ایمان والا بندہ کیڑا عجیب جن دی غمی شادی تے پتہ چلے بھی آپ مسلمان ہیں جن دی غمی شادی تے غمی شادی تے ہی پتہ چلتا ہے بندہ کنے کو پانی دے اندر کیوں جی خوشی ہوئے خوشی دا موقع جی میں آئے ہون موقع بنیا بھائی امجد دا اللہ دوواں جیاں دے اندر برکت نادر فرمائے نورینہ اولاد عطا فرمائے اور اللہ پاک ساری زندگی سکون دی زندگی گزارن دی توفیق عطا فرمائے رزق دے اندر مولا کریم اضافہ عطا فرمائے ویکھو نا خوشی دا موقع ہوئے تے بندہ کہندہ حضرت صاحب میرے وس ہوئے نا میرے وس تے میں تا جی کوئی بھی کام نہ ہو مندے ماں پر کی کران جی میں مجبور ہاں گھر دے اندر میری ایڈی چل دی نہیں تے نانکے آ گئے نے تے نانکیاں دے سامنے ان کی آنکھیوں پرونے آئے نے او ہونا انہاں دے ہتھوں مجبور دادکیاں دے ہتھوں مجبور بیلیاں سجناں دے ہتھوں مجبور ہو گئے تے ہون کی کریے تے بھائی جان کدی انج بھی آکھیا کر آپ دے خاندان والیاں نوں کہ میں آپ دے محبوب دے ہتھوں مجبور ہاں میں یہ کام نہیں کر سکتا میں بھی کائنات دے سردار نبی دے ہتھوں مجبور تے اللہ جاندہ جی اللہ سبب بھی بڑے بناندہ جی ویکھو سائی والدہ ایک واقعہ ہے ایک لڑکے دی منگنی ہو گئی کچھ دن گزرے اے بچے دے دن تے ہو گئے اللہ پاک نے انہوں ہدایت دے دیتی چنگیاں دے کول بہندہ سی صحبت چنگی پاندہ رہا نمازاں پڑھن لگ پیا ذکر و اذکار کرن لگ پیا انہیں چہرے تے آپ دے داڑھی سجا لئی چہرے تے داڑھی سجا لئی جس دن برات دا دینے انہاں نے لئی برات تے آپ دا سسرال چلے گئے جدو تھے انہاں ویکھیا او کہندے نے اسی تا اس لڑکے نوں پسند کیتا سی جن دی داڑھی کوئی نہیں سی دولے دے باپ نو بلا لیتا گیا بھائی جان بزرگوں اسی اس بندے نو پسند کیتا سی جن دے چہرے تے داڑھی کوئی نہیں سی اسی اس وجہ کر کے انہوں پسند کیتا سی تسی بندہ تبدیل کر کے لائے ہو بابا
بابا جی کہندے نے نہیں جی اسی کوئی دھوکھا نہیں کیتا. کہن لگے پھر انجے اس بچے نے داڑھی سجا رہی ہے. جی بالکل داڑھی سجا رہی ہے. یہ کہن لگے ساڈی کوئی شرط ہے ایس داڑھی نو آپ دے چہرے تو بالکل صاف تے شفاف کر دیو ساڈا رشتہ مل جائے گا. جے داڑھی نہیں کٹوا سکدے ہنے بھری برات لے کے واپس چلے جاؤ. کیوں جی بھری برات جو کسی دی واپس آ جائے تو بندہ کہندا بھی میں کی نک وہام جو رہ گیا کی میرے پلے کھ رہ گیا. تے ہن باپ بڑا پریشان ہویا ڈول گیا پریشان ہویا پتر نو آ کے ساری گل سنا دیتی بھی پترا معاملہ ہے. تے ہن گل سن میں برادری چ نک میرا نک نہیں رہندا میں منہ وکھان جوگا نہیں رہندا تے تو انج کر ہنے میرے نال چل تے اتھوں حمام تو نا آپا داڑھی تم ایک واری منوا دینے ہاں ایک واری صاف کروا دینے ہاں. جدوں رشتہ ہو گیا نکاح پڑھیا گیا اس تو بعد پھر اپنی مرضی جویں مرضی کر دی. لڑکا کہن لگا ابا جی گل میں انہاں نے رشتہ دینا ٹھیک ہے نہیں رشتہ دینا کوئی مسئلہ نہیں میرا رب اور اسباب پیدا کرے گا. تو کہنا میں برادری دے اندر منہ کی وہاواں گا مینوں دس قیامت دا دن ہوئے گا محشر دا میدان ہوئے گا ساری دنیا دے سامنے آمینہ دے لال نو میں کی منہ وہاواں گا. جدوں جو میرے نبی نے میں نے پوچھ لیا تے میں کی منہ وہاواں گا. اس وجہ تو ابا جی یہ نہیں ہو سکتا. باپ بڑا پریشان بیٹا بھی سارے دھم پہ گئی اس طرح رولا پہ گیا تے نمبردار صاحب تک گل پہنچ گئی. نمبردار صاحب خود آ گئے آ کے براتیاں نو کہن لگے آ جاؤ میرے ڈیرے آ جاؤ میں تہاڈی گل مکا دینا وا میں تہاڈا رولا مکا دینا وا. کیونکہ نمبردار جڑا ہوندا ہے جڑا پنڈ دا سمجھدار بندہ ہے ذمہ دار بندہ ہے اندے تک ہی گل پہنچدی ہے. جدوں لڑائی ہو جائے انہوں چاہیے اچھے طریقے دے نال انصاف کر کے جناب اس معاملے نو رفع دفع فرمائے. اللہ اکبر اللہ. نمبردار صاحب لے گئے چاہ پانی پلایا مولانا صاحب نو بلا لیا آپ دے گھر چلے گیا جا کے آپ دی بیوی نو کہن لگا اللہ والیے اللہ پاک نے ایک آپ دا رشتہ اپنی بیٹی واسطے ایک آپ دا بندہ ساڑھے تک بھیج دیتا ہے جن دا رشتہ کرنا سے میں تے آمادہ ہو گیا. اللہ اکبر اللہ. تو دسنا انہیں کیا کرما والیا جے تینوں پسند تے مینوں کوئی اعتراض نہیں. انہیں آپ دی بیٹی نو میں منا لیا مولانا صاحب نو بلا لیا بھری پنچایت دے اندر آ کے سارے پنڈ دے سامنے نمبردار صاحب کہہ رہے نے جیڑا آمینہ دے لال دی سنت دے نالے نہ پیار کردہ ہے میرے محبوب دی داڑھی دے نالے نہ پیار کردہ ہے او بیٹی دے نال کنا پیار کرے گا. اس وجہ کر کے میں اس لڑکے دے نال آپ دی بیٹی دی شادی بھی کروا دیتی ہے آپ دی ساری نمبرداری بھی اس لڑکے نو دے دیتی ہے. دیکھو نا کائنات دے سردار نبی دا خیال رکھے اینو آندے نے نتھ پا کے تے مہاری کائنات دے سردار نبی نو دیتی ہے. اللہ سانو بھی ایسی زندگی نصیب فرمائے. اور اللہ نے قرآن چاکیا جے قرآن چ اللہ پاک فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ. اللہ فرماندے نے جدو مومنہ واسطے اسی آسمان تو فیصلہ نازل فرما دیتا ہے پھر مومنہ دی کی مجال ہے کہ خوشی تے آپ دی مردی کر جان پھر مومنہ دا کی مجال ہے غمی تے آپ دی جناب مردیاں کر دے پھرن مومنہ دا کی مجال ہے ہووے خوشی تے ساڑھے اگے سجدے چانتے نہ پین مومنہ دی کی مجال ہے ہووے غمی تے ساڑھے اگے انا للہ و انا الیہ راجعون نہ پڑھن اے مومنہ دی کی مجال ہے. جیڑا مومن ہے او تا اس طرح کردہ ہے جیڑا مومن نہیں او پنکھ ڈنڈیاں تلاش کردہ پھردہ ہے. اللہ اکبر اللہ. ویر سونیاں ساڑھے تاج معاشرے دے
اندر یہ کم چل گیا ہے کہ جناب جدو شادی دا موقع آنا ہے نا، جدو شادی ہے نا، انہوں اسی ایک رسم و رواج دے تحت استعمال کرنے آنا، رسم و رواج دے مطابق ہی اس دن نو اسی گزار دینے آ۔ اسی کدی نہیں ویکھیا جڑا اسی کلمہ پڑھے ہے، جڑے اسلام دا نام لے کے اسی مسلمان بن کے اس پاکستان دے اندر رہندے پے ہاں، او اسلام اس خوشی دے بارے چ کی کہندا ہے؟ جدوں میں خوشی دا موقع آندا ہے اس بارے چ اسلام کی کہندا ہے؟ اسلام دا کی طور طریقہ ہے؟ اسلام دے مطابق کس طرح کی زندگی گزارا؟ تو آپ دے خاندان نو جاننا ہے، تو آپ دی برادری نو جاننا ہے۔ میری برادری خوشی دے موقع تے کنجراں نو پسند کر دیے، میری برادری خوشی دے موقع دے جناب ہفتہ ہفتہ گھر دے اندر پرات کٹن نو پسند کر دیے، میری برادری جناب خوشی تے، میری برادری جناب خوشی تے ہفتہ ہفتہ گھر دے اندر کنجر خانے نو پسند کر دیے، میری برادری خوشی تے جناب ہفتہ ہفتہ پہلو لوکاں دیاں نیندراں حرام کرن نو پسند کر دیے، میری برادری جیڑی ہے او لوکاں دے نال جناب طور طریقے غلط استعمال کرن تے جناب بڑی اچھا کام کر دیے نام۔ اللہ اکبر اللہ، جیڑی برادری میری ہے نام، اے برادری میری ہے یہ سارے کماں نو پسند کر دیے۔ جناب ایک دن پہلو مہندی دا انتظام کیتا جائے، ایک دن پہلو نوجوان نسل دا ایمان کٹیا جائے، ایک دن پہلو جناب کھاڑے دا انتظام کیتا جائے، یہ سارا کچھ اس وجہ کر کے اسی کرنے آنا۔ برادری اکٹھی ہو رہی ہے، برادری انہاں چیزاں نو پسند کر دیے۔ بھائی جان ایک اسلام دی بھی برادری ہے، اسلام نو تے چیک کرنا اسلام کی کہندا ہے اس دن دے بارے چ، اسلام اس خوشی دے موقع تے تینوں مینوں کی درس دے رہا ہے؟ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم خوشی دا موقع ہونا اللہ پاک دے سامنے جناب سجدے ریز ہو جاندے۔ آمینہ دلال مکہ فتح ہویا نا، 8 جناب رکعتاں شکرانے دیاں ادا کیتیاں، ویر سونیاں 8 رکعتاں شکرانے دیاں ادا کیتیاں۔ کدی کسے خوشی دے موقع تے تم ہی انج کیتا ہی کہ نہیں کیتا؟ بیٹا پیدا ہوئے تے کدی خوشی دے اندر آن تے نفل پڑھے کہ کوئی نہیں پڑھے؟ کدی جناب اے جدو شادی دا موقع آپ دے بیٹے نو جناب برات واسطے گھروں لے جان لگائیں، نکاح واسطے کائنات دے سردار نبی دی جناب سنت تے عمل کرن واسطے جا رہے ہیں نا، حلال کام کرن واسطے جا رہے ہیں، برکت والا کام کرن واسطے جا رہے ہیں۔ مینوں دسنا کدی تم ہی 2 نفل پڑھے ہی، کدی رب اگے رو کے دعا کیتی ہو، اللہ دا شکریہ ادا کری کیتا ہی کہ نہیں کیتا؟ ان دا نتیجہ پھر کی نکلدا ہے؟ جدو اسی اللہ دا شکرانہ ادا کوئی نہیں کرتے، ان دا نتیجہ کی نکلدا ہے؟ اسی پتر دا بیاہ لینے کنجران دی تھاپ تے، پر اللہ ذوالجلال دی قسمیں اللہ انہاں گندے کماں دی وجہ کر کے پوری زندگی دا 2 جوڑیاں دا سکون برباد کر کے رکھ دیندے نے۔ اور جڑی بے سکونی ساڈے گھراں چ آ جاندی ہے نا، اج یہ شادی ہوئی تے ہفتہ نہیں پیندا تے جناب لڑائیاں تے جھگڑے شروع ہو جاندے نے۔ اللہ جاندا جے ان دے اسباب وچوں اے بھی سبب یہ کہ جڑا اسی اللہ دی نافرمانی شادی تو پہلے کر لی، جنہیں سانو ایک خوشی والا موقع دیتا اسی ان دی نافرمانی کر لی، ان دی نافرمانی کر لی تو انہیں پھر سکون برباد کر لی۔ اے تا کام سی ابو جہل دا۔ تانوں پتہ ہے جدو کائنات دے سردار نبی بدر دے مقام جدو سجیا تے اللہ نے آرڈر دیتا سونیا او مکے آلیاں دا ایک قافلہ آ رہا ہے تے انہوں پھڑ لو۔ ابو سفیان نالے، ابو سفیان بڑا چست چلاک آدمی سی، ایک قافلہ بچا کے تا جناب مکے پہنچ گیا تے کائنات دے سردار نبی پیچھے چلے گئے۔ ابو جہل دے نال 1300 بندہ مکے دا آیا، 1300 بندہ تے اس دن او بندہ بھی آیا جیڑا آپ نہیں سی آ سکتا، انہیں نال بندہ کر لیا آپ دی جگہ تے۔ کیوں کر لیا؟ کیونکہ ایک کہندے نے ساڈا شریک جڑا محمد صلی اللہ علیہ وسلم ہے نا، ان دے نال بدلہ ہے، ان دے نال مقابلہ ہے تے اس وجہ کر کے ساڈا بھی بندہ جائے گا۔ تے جدوں راج پتہ چلیا ابو جہل نوں، قافلہ بچ گیا، 300 بندہ واپس چلا گیا کاندے تو اس وجہ کر کے وہ کہندے نے بھی اسی تاں قافلہ بچاؤنا سی تے قافلہ بچ گیا اسی چلیے۔ ابو جہل اڑ گیا، کہنے لگا نا بھئی بدر دے مقام تے جاواں گے، اوتھے جا کے شراباں پیواں گے، کنجریاں نچاواں گے۔ کیوں؟
کیونکہ انہوں دی خوشی آ گئی ہے، انہوں دا قافلہ بچیا، خوشی ہے نا، انہوں دا سامان بچ گیا، انہوں دا قافلہ بچ گیا، بندے بچ گئے، خوشی تے کہندا خوشی دے موقع تے اسی کنجر نچامنے نے، شراباں پینیاں نے، آسے پاسے عرب والے لوگاں نو پتہ چل جائے کہ مکے دے چودھری سردار آئے نے تے انہوں دے خوشی دا دن۔ او بھائی جان گل سخت ضرور ہے، ناراض نہ ہویا جے، پر اللہ ذوالجلال دی قسمیں اسی اسلام دا نام لے کے مسلمان ہوں کے تے اسی کم کے ہو جا کر رہے ہیں۔ جنیاں میں ساڑیاں شادیاں ہوندیاں نے، غمیاں ہوندیاں نے، ساریاں طور طریقہ سی سکھاں کو لے لے، سکھاں کو لو تیندوان کو لو۔ اللہ پاک اسلامی طریقے دے مطابق شادی کرن دی توفیق عطا فرمائے۔ دیکھو نا میں نے پتہ چلا بھی بھائی امجد نے شادی کروائی ہے تے اللہ مالک دی توفیق دے نال اللہ دے گھر چ بہ کے نکاح پڑھی چا، کنا سادہ کام ہویا جی، کنا سادہ کام، اور اللہ دے فضل تے رحمت دے نال میری بھی الحمدللہ کہ مسجد دے وچ بیٹھ کے الحمدللہ اسی نکاح پڑھوایا، مسجد دے اندر بیٹھ کے، اور بونگے دے جڑے مدیر التعلیم نے نا فضیلت الشیخ محترم جناب احمد صدیق صاحب حفظہ اللہ تعالی فاضل مدینہ یونیورسٹی، انہوں نے نکاح پڑھایا تے اللہ جاندہ جے تحدیث نعمت دے طور تے کہہ رہے ہیں کہ ساڑھے پورے خاندان دے وچوں پہلا میرا نکاح سی کہ جڑا اس طرح ہویا، تے لوگاں دی زبانی میں خود سنے ہیں کہہ رہے سن یار ایسا نکاح ایسی شادی اسی آج تک نہیں دیکھی، ایسی شادی تے بھائی جان جدو اسی نکاح نو جو سستا بنا دیاں گے جناب انہوں سادہ بنا دیاں گے تے پھر جلدی بچیاں دے نکاح بھی ہون لگ پائیں گے تے ساڑھے معاشرے دے وچوں بے حیائی بھی ختم ہو جائے۔ کنیاں بچیاں تے کنے بچے بیچارے بیٹھے نے کہ وہ جناب رشتے نہیں ملتے، رشتے کیوں نہیں ملتے؟ کسے رشتے دے وچ کوئی شرط ہے، کسے چ کوئی شرط ہے، کوئی کہندے نے اینا جہیز دینا جے، کوئی کہندے نے فلاں تسی کام نہیں کردے، کوئی کہندے نے جی یہ دیندار کرانا ہے ساڈا شاید انہاں نال نباہ ہی نہ ہوئے۔ او بھائی جان دین ہی تو اصل چیز ہے، اللہ پاک دین اپنان دی توفیق عطا فرمائے۔ ایک دو مثالاں سنا کے میں اپنی بات مکمل کرنا۔ اللہ پاک نے نا اسلام نو سمجھن واسطے ایک روزہ سیمپل بنایا ہے، روزہ نا اللہ پاک نے سانو سمجھان واسطے رکھیا ہے کہ روزہ بندے نے رکھیا ہے نا، اللہ پاک فرماندے نے میرے بندے حلال چیزاں نو چھڈ دے ساڈی من کے، حلال چیزاں نو، پانی تیرے تے حلال ہے، گوشت تیرے تے حلال ہے، پھل فروٹ تیرے تے حلال نے، روٹی تیرے تے حلال ہے، ہر او چیز جڑی اسی تینوں کھان واسطے دتی ہے ہر او چیز چھڈ دے ساڈی من کے چھڈ دے۔ بندہ صبح تو لے کے شام تک چھڈی رکھدا ہے نا، جدو شام ہوندی اللہ کہندے نے کھا لین، بندہ اللہ دی من کے کھا لیندے، اللہ کہندے نے ساڈی من کے حلال چھڈ دتیو، ساڈی من کے حرام بھی چھڈ دے، او ساڈی من کے ہی حرام چھڈ دے، حرام نہیں ہوں چھڈ دا، حلال چھڈ دینا 4 دنوں واسطے، حرام بھی پائی جان چھڈ دینا، اے حرام ہی، اے سارے کام حرام۔ اللہ کہندے نے زنا نہ کر، زنا حرام ہے، نکاح کر لے، اللہ فرماندے نے حلال قرار دیتا ہے، حلال والے اسی کوئی نہیں جا رہے، حرام والے توجہ کیتی جا رہے ہیں۔ اس وجہ کر کے بھائی جان آپ دے آپ نو دین اسلام تے اسی گامزن کر لیں گے، دین اسلام تے پورے پابند ہو جائیں، دین اسلام نو آپ دی زندگی دے اندر پیوست کر لیں، کوئی ایسا کام ساڈا نہ ہوئے جڑا دین اسلام دے مطابق نہ ہوئے، اسی قدم قدم تے اللہ دے نبی نو یاد کریے، اسی قدم قدم تے کائنات دے سردار نبی دے طریقے دے مطابق چلیے نا۔ اللہ پاک فرمان گیا آسمان تو حلال چھڈیا ہی ساڈی خاطر، اسی تینوں دوہرا اجر عطا فرما دیتا ہے، جے کتے حرام بھی ساڈی خاطر چھڈ دے گا، جڑے تو گناہ کیتے نے اللہ پاک فرماندے نے اسی ایسا بدلہ دیاں گے، اسی انہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما دیاں گے۔ اے آ کائنات دے سردار نبی دا طریقہ، اے آ میرے محبوب دی سنت دا سمر جیڑا مینوں تے تانوں دنیا تے تا ملنا ہی ملنا ہے، انشاءاللہ آخرت میں ملے گا۔ تے جنہ جوڑیاں نے اللہ دے فضل رحمت نال دین دے نال اٹیچ رہ کے کام کیتے نے نا، انہاں دی زندگی چ سکون ضرور ہے جنہاں نے دین نو مد نظر رکھا ہے۔ پر ہون دین دا حال کی رہ گیا ہے؟ آخری گل سنانا میں، دین دا حال کی رہ گیا ہے؟
دین نبی دا اس دنیا اندر ہو گیا وانگ غریبان۔ بڑی پیاری بات کیتی ہے کسے اہل دل نے، بڑی پیاری بات کیتی ہے مینوں تینوں سمجھان واسطے، بڑی سونی گفتگو کیتی ہے۔ کہندے نے دین نبی دا اس دنیا اندر ہو گیا وانگ غریبان، مینوں نظری مومن تھوڑے آون صاحب نیک نصیبان۔ دین نبی دا اس دنیا اندر ہو گیا وانگ پرایا، اس ملک نو ٹریا جاندا جس ملکوں سی آیا۔ دین نبی دا اس دنیا اندر روے تے کرلاوے، کتھے ہووے عمر بہادر جیڑا روندے نو گل لاوے۔ کائنات دے سردار نبی دی تابعداری دے اندر زندگی بسر کرنا میرا تواڈا شیوا ہے، میری تواڈی زندگی دا مشن ہونا چاہیے، میری تواڈی زندگی دا اصول ہونا چاہیے۔ آپ دے نبی دے نال انی کو محبت کرو نا کہ آپ دی جان تو بھی ود کے کائنات دے سردار نبی دے نال محبت کرو، اور آپ ہی انی نہ کرو آپ دی اولاد نو بھی انی محبت سکھاؤ نا، اگو او آپ دیاں اولاداں نو انی محبت سکھا دین۔ اج دین دے اندر تسی قدم رکھو گے، دین وہاں سے ایک قدم چکو گے، اللہ پاک ان دی برکت دی وجہ کر کے تواڈی ساری دی ساری نسل دے اندر دین نو ہی پیدا فرما دین گے۔ اللہ دین دی برکت دی وجہ کر کے نسلاں تبدیل فرما دیندے نے۔ جے دین نو بندہ چھڑ دے وے اللہ رہندا دین بھی انہاں دیاں نسلاں دے اندروں ختم فرما دیندے نے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ دین اسلام نو صحیح معنیاں چ سمجھ کے مولا کریم عمل دی توفیق عطا فرمائے، دین اسلام آپ دی زندگی دے اندر پیوست کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ اسی اج نام تے لے لینے ہیں نا مسلمان اسلام والے ہیں جی، مومن ہیں جی، پر مومن بننا اسلام والا بننا بہت مشکل ہوندہ ہے۔ جدو کتے لین دین دا معاملہ آوے، جدو کتے جناب کسے نال تعلق دا معاملہ آوے، کردار دا معاملہ آوے، خوشی غمی دا معاملہ آوے، ادو ساڈے ایمان ڈول ڈول جاندے نے، سارے جناب پانی پھر جاندہ ہے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ ساری دی ساری زندگی دین اسلام دے مطابق گزارن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بھائی امجد نے پروگرام کروایا سی، انہیں دعوت میں حاضر ہویا، انہاں واسطے خصوصی طور دعا کرو اللہ پاک انہاں دی جڑی زندگی اے ازدواجی زندگی ہے اللہ پاک ان دے اندر برکت نازل فرمائے، اللہ سبحانہ و تعالی انہاں واسطے آسانیاں فرمائے، اللہ انہاں دی محبت قبول فرمائے۔ دین اسلام دی محفل سجا کے بیٹھے نے نا، ویکھو نا اے اللہ دی دین ہے نا جی، اے اللہ دی دین ہوندی جے، بندے دا کوئی کمال نہیں ہوندا۔ ویسے بھی مجاہد آدمی نے ماہ رمضان دے اندر نا میرے نال رہنے ایک دو کماں دے اندر تے اللہ پاک انہاں نوں برکت عطا فرمائے، مجاہد آدمی نے اللہ انہاں نوں نیک صالح نورینہ اولاد عطا فرمائے۔ اور جڑے میرے اور ساتھی کئی نوجوان اور بھی دوست نے جنہ دے رشتے نہیں ہوئے مولا کریم اچھے رشتے عطا فرمائے، جنہ بہناں دے رشتے نہیں ہوئے اچھے رشتے عطا فرمائے، اللہ پاک جنہ دے ہو گئے نورینہ نیک صالح اولاد عطا فرمائے، جنہ کول نہیں اولاد اللہ پاک انہوں نے بھی اولاد عطا فرمائے۔ درد دل نال دعا فرما۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ یا اللہ ساڑھے سارے دے گناہاں نوں اپنی رحمت نال معاف فرما، مولا کریم ساڑھے گناہاں والے نہ ویکھیا جے آپ دی رحمت والے ویکھدے ہویا ساڑھے سارے دے گناہاں نوں معاف فرما۔ یا اللہ جننے بھی مومن مومنات تواڈے کول آ چکے نے سبنا دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما کے جنت الفردوس والا مقام عطا فرما۔ یا اللہ بیماراں نوں شفاء کاملہ عاجلہ عطا فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما، مقروضاں دی غیبی مدد فرما۔ یا اللہ فلسطین کشمیر برما جتھے جتھے مسلماناں تے ظلم ہو رہا یا اللہ ساریاں دی غیبی مدد فرما۔ یا اللہ دشمنان اسلام نوں نیست و نابود فرما،
دین اسلام دا غلبہ فرما۔ یا اللہ تیرا بندہ امجد انہیں دین اسلام دے مطابق آپ دی زندگی بسر کرن دی کوشش کی تھی، یا اللہ قبول فرما۔ یا اللہ نکاح والا معاملہ تیرے محبوب دی سنت دے مطابق نکاح کیتا ہے، یا اللہ برکت نازل فرما۔ اللہ جی آپ دی بارگاہ دے اندر قبول فرما۔ یا اللہ انہاں دی ازدواجی زندگی دے اندر رحمت برکت نازل فرما۔ یا اللہ نیک صالح اولاد عطا فرما، دنیا دے فتنیاں تو محفوظ فرما۔ مولا کریم سانو ساریاں نوں دنیا دے فتنیاں تو محفوظ فرما۔ یا اللہ خوشی دے موقع تے پائی امجد نے تیرا دین اسلام دی خاطر سب کچھ کیتا، یا اللہ قبول فرما۔ یا اللہ تیرے گھر دے اندر قرآن دی حدیث دی محفل سجائی، اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ یا اللہ انہاں دے گھر دے اندر بھی دین اسلام دا غلبہ فرما۔ یا اللہ ہور برکت فرما، کاروبار اندر کاروبار اندر برکتہ رحمتاں دا نزول فرما۔ یا اللہ رزق وسیع و عرید فرما، مولا کریم انہاں تے آسانیاں فرما۔ یا اللہ جنہیں آئے بیٹھے نے یا اللہ سارے دے کاروبار اندر برکتہ رحمتاں دا نزول فرما۔ مولا کریم جنہیں بھی آئے بیٹھے ہیں سارے اپنی رحمت نال معاف فرما۔ یا اللہ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما، دن دگنی رات چگنی ترقیاں عطا فرما۔ جڑے لوگ اس کار نال تعاون کر رہے ہیں، اس نظام نو چلا رہے ہیں، یا اللہ انہاں دے گھراں دے نظام نو چلا۔ مولا کریم ساریاں دے گھراں دے اندر برکت رحمت دا نزول فرما۔ مولا کریم جو منگیا وہ بھی عطا فرما، جو نہیں منگ سکے بن منگیا عطا فرما۔ یا اللہ سانو منگن دا ول نہیں آندا، تانوں دین دا ول آندا، بن منگیا عطا فرما۔ اللہ جی بن منگیا عطا فرما، اللہ جی بن منگیا عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين۔